خاص کراں جناب محمد ارشد مخلص صاحب آن گے تے اپنی حاضری پیش کرن۔ جناب ارشد مخلص صاحب۔ بختاں دے زور تے کرنا ایں میرا چن کھرویڑیاں گلاں۔ بختاں دے زور تے کرنا ایں میرا چن کھرویڑیاں گلاں۔ او میری نہیں جو نبھدی ایسے توں میں کدی نہیں چھیڑیاں گلاں۔ توں غیر دی من کے چن میری رتو نال ردیڑیاں گلاں، سر گلاں نال وڈھی مخلص دا، اج آہنا کیہڑیاں گلاں۔ میرا کل کائنات توں سوہنا تے من بھاونا سگھڑ سویٹ سجن۔ میرا کل کائنات توں سوہنا تے من بھاونا سگھڑ سویٹ سجن۔ سکھ چین غریب دے ساڑ چھڈے، تیرے ہجر دی ڈاڈھی ہیٹ سجن۔ اللہ واسطے غلطیاں معاف چا کر، کئی وار نپے تیرے فیٹ سجن۔ او رکھ دل وچ ارشد مخلص نوں، کر دل چوں غیر ڈیلیٹ سجن۔ مٹھن منٹھار توں دل دی بار دا ہیں سردار، او قول اقرار توں ڈھول وسار، جا وسیوں پار او بے اعتباریا۔ چلی ای چال اے میرے نال تے مندڑا حال، چلی ای چال اے میرے نال تے مندڑا حال، کھلے نے وال 18واں سال، ہے وچ زوال صبر وی ہاریا۔ ہے اکھ پر نم وسے چھم چھم، واہ ہمدم لہائی چم، میں اپنا دم تیرے توں واریا۔ ہے مخلص بکھ نہ دسے مکھ، چفیرے دکھ ہجر دی دکھ، جویں کوئی رکھ خزاں دا ماریا۔ واہ، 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 واہ۔